میرے دوست میرے عزیز میرے محترم، اللہ فرماتا ہے وہ کتاب ہے جس اندر شک دی گنجائش نہیں. بولو بولو، شک دی گنجائش نہیں. اسا ہر گل پوچھتے جانے ہیں، قرآن دا جواب نہیں جاندا ہے. تو ایک گل ہور قرآن کو پوچھ لیں، توجہ ہے نا، ایک گل ہور پوچھ لئیے قرآن کو. اے قرآن دے دس. اچھا عام بندہ کوئی ہوئے نا تو بندہ وہ کوئی انہیں سوال کرے، وہ نہ آندہ بھائی یہی نہیں یقین کرنا جاتے میں جاندہ پہ آگے نہیں یقین کرتے پہ تو انہوں اعتبار ہی کوئی نہیں ساتھ دیتے. نا وہ قرآن یہ جی بات نہیں کرتا. قرآن آندہ تیرے چھ ہمت ہے تو پھر پڑھتا جا تو پھر سمجھتا جا، سارا کچھ ساتھے کو لے. اے قرآن تیرے کو لے گھور گل پچھڑی چاہنے ہیں جی پوچھو. اے تورات، زبور، انجیل ایوی تے رب دیاں ہی کتاباں. کیوں جی؟ تورات آسمانوں جڑیاں کتاباں نازل ہوئیاں انہاں دے نام ہوندے جے 4 کتاباں. کیڑیاں؟ تورات، زبور، انجیل تے قرآن پاک. تورات، زبور، انجیل، قرآن پاک. ہن میرے دوستاں توجہ کری، اسی قرآن نو سوال کیتا، اے قرآن دے دس تورات بھی آسمانی کتاب سی پر لوکاں بدل چھڈی. تورات انجیل بھی آسمانی کتاب سی، لوکاں بدل چھڈی. زبور بھی آسمانی کتاب سی، لوکاں بدل چھڈی. تمہیں تے آسمانی کتابیں تینوں نہیں بدلیا جا سکتا. بھی سوال پیدا ہوندہ ہے نا کہ جو باقی 3 کتاباں یہ آسمانوں آئیاں نے جے لوکاں انہاں نو بدل چھڈیا ہے، قرآن کیوں نہیں بدلیا جا سکتا؟ قرآن آندہ ہے نا میری تے کوئی زیر زبر نہیں بدل سکتا. قرآن آندہ ہے میرا کچھ نہیں کوئی بدل سکتا. اے قرآن دی وجہ بھی دس دے. میرے دوستہ تے بزرگا قرآن ایدہ جواب دے دے. اللہ فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اسائے ذکر یعنی قرآن مجید نو نازل کیتا، اسیے دے محافظہ. میرے دوستہ دے بزرگا اللہ تبارک و تعالیٰ نے اسباب مہیا فرمائے نے قرآن دی حفاظت واسطے. اجڑا تسا جامعہ قائم کیتا ہے، اللہ دی قسم اے بھی خدا تعالیٰ دی مشیت کے اندر شامل ہے کہ اس جامعہ دی وجہ تو قرآن دی حفاظت کرونی ہے. کڈے خوش نصیب نے وہ ماں پیو جنہاں اپنے بچیاں نو قرآن پڑھائے. کڈے خوش نصیب نے وہ بچے جنہاں قرآن پڑھے آئے، جن دے کولوں پڑھے آئے وہ کڈیاں شانہ دا مالک ہے، جنہاں یہ سارا خرچہ برداشت کیتا ہے انہاں دا کڈا مقام ہے. ہاں میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کری، قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ دا ہے. اسباب انہیں مہیا فرمائے نے. آج تو بغداد دے اندر ہلاکو خان نے کیتا نا قبضہ، اس میں بڑے مسلمان قتل کیتے، بڑے مسلمان شہید کیتے. انہوں جننے نسخے لبے نا قرآن پاک دے مسجداں چوں لوکاں دے گھراں چوں جننے نسخے لبے انہیں سب کٹھے کر کے کچھ نو اگلا دیتی تے کچھ جناب پانی دے اندر بہا دیتے. آج بھی کئی عیسائی تے قرآن دشمنی اسلام دشمنی دے اندر قرآن ساڑ دے نے او کوڑیو وہ اپنے آپ نو بوتا علم آلا آکھن آلیو. وہ قرآن دا چیلنج چکو چیلنج. قرآن نے آکھیا ہے کہ جے تو آڈے ہمت ہے کہ پھر میرے اندھی ایک صورت ہی بنا لیا. وہ قرآن ساڑیاں گال نہیں بننی، قرآن ورگا پورا قرآن نہیں، قرآن ورگی ایک صورت جے ہمت ہے تے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. اللہ فرمایا جے تو انو اس کتاب کے شک پہ جڑی اسی محمد کریم کے نازل فرمایا جے دے تے شک کہتے میرا اللہ کو علاوہ پوری دنیا کٹھی کر لو، اس قرآن دی ایک صورت کی صورت بنا کے لے آؤ. وہ لوکاں نے بدر دے اندر منہ کالا کروا لیا پر قرآن دی صورت کی صورت نہ بنا سکے. احد دے اندر مارا کھا لیا، جب غزوہ خندق دے اندر مارا کھا لیا، ہر مقام تے منہ تڑا لیا
چیلنج میرے اللہ دے قرآن دا ہے کہ اللہ کے فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَمْ تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ اللہ فرماتا ہے تسی یہ نہیں کر سکتے تے ہرگز نہیں کر سکو گے اے تسا نہیں کر سکتے قرآن دا ہی جناب توڑ کر لے آواں گے اج جڑے اپنے آپ کو بڑا علم والا سمجھدے نے تے میں اپنے انہاں دین دے طالب علم اپنے چھوٹے بھائیاں تے اپنے انہاں بچیاں نوں ایک بات سمجھانا چاہواں گا میرے بچیو کوئی تواڈے سامنے فار انگلش بولے تے نروس نہیں ہونا نروس نہیں ہونا پورے اعتماد دے نال کھلونا ہے میری تے دعا ہے کہ تسی قرآن پڑھیے تے قرآن نو سکھو بھی یعنی یہ دے ترجمے سکھو یہ دے مطالب سکھو یہ دے قرآن سانو جو کہہ رہے وہ سکھو نبی پاک علیہ السلام دیا حدیثاں پڑھنیاں تو انہوں آپ آنیاں چاہیے نے پھر انگریزاں نو تعلیم دین واسطے قرآن دا سبق سکھان واسطے انگریزی بھی پڑھنی ہے میں جانا ہر محاذ دے اتے میرے نبی دا غلام تے میرے نبی دا دیوانہ نظر ہونا چاہیے پر جے بالفرض تو انہوں انگلش نہیں ہوندی تے پریشان نہیں ہونا کسی کے نروس نہیں ہونا یہ ساریاں زبانہ الہامی نے اللہ نے آدم علیہ السلام نے سکھائیاں نے میرے دوستا لیکن جڑی اللہ نے تینوں زبان سکھا دیتی ہے نا اے زبان قبر چ بھی چلنی ہے اے زبان حشر چ بھی چلنی ہے کہ اللہ دی قسم سونے نبی دی بھی ایو زبان ہے تے جنتیاں دی بھی ایو زبان ہے آج کئی جناب رشتہ دار ٹکٹ نہیں دیں دے او باب شیریا ہاں جی تو اپنا پوت کتے پایا پڑھن آجی جامعہ ریاض الجنہ دے اندر اوتھے انہیں کی پڑھنا ہے قرآن ہی فجبیہ کرتا ہے قرآن دا عالم بناؤنا گے او چھاڑ پران قرآن دے عالم نو تنخواہ کنی کو لبنی ہے 10,000 قرآن دے عالم نو تنخواہ کنی لبنی ہے 15,000 20,000 تے مڑ کے اعتبار بھی کوئی نہیں کیڑے لے مسیطوں کاٹ دے وے کوئی کیڑے لے مدرسوں چھٹی کرا دے وے کوئی اعتبار بھی کوئی نہیں نا پاپ سیویا دل چھوٹا نہ کری دل چھوٹا نہ کری تے میرا مشورہ ہے لیکن جیڑا آخدہ ہے نا انہوں بھی پوچھو تیرا پوت کی کر رہا جی میرا پوت تے لاہور ہاسٹل دے اندر پہ پڑھ دا ہے اچھا بناونا کی ہے یہ انہوں اسی ڈاکٹر بناونا ہے اچھا جی ٹھیک ہے جی دوہ پتر انہوں وکیل بناونا ہے تریجہ پتر انہوں ہی جاج بناونا ہے دنیا دے آج ہے کل موک جانی ہے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ موپے حسن جوانی صدا نہ صحبت یاراں صدا نہ موپے حسن جوانی صدا نہ صحبت یاراں باپ شیریا دل چھوٹا نہ کری اپنے پتر نو مدرسیوں چھٹی نہ کرواوی اور رشتہ دارہ مگر لگ کے اپنے بچے نو مدرسیوں نہ ہٹواوی کل قیامت آلہ تیارہ آئے گا تیرے رشتہ دارہ دا وکیل پتر لین چ لگا ہوئے گا تیرے رشتہ دارہ دا ڈاکٹر پتر لین چ لگا ہوئے گا اور تیرے رشتہ دارہ دا جج پتر لین چ لگا ہوئے گا پر میں نو قسم پیدا تیرے نالے دی تیو تیرا بچہ کل تیرے رشتہ دارانو جہنم چو نکال کے جنت یا سیرہ کرا چھکے سونے نبی پاک دا فرمان جدہ کلمہ پڑھ کے مسلمان جب وہ قیامت آلے دن صاحب کتاب ہو جانے نا اچھا میری ایک چھوٹی سی گزارش ہے سرکار نے فرمایا نامہ اعمال جنتیاں نو دائیں ہاتھ دے اندر سجے ہاتھ دے اندر دیتا جانا ہے تے جنمیاں نو کھبے ہاتھ دے اندر دیتا جانا ہے تے آج ہی اپنے گل پلے بن گئے کوئی شے کسے نو دینی ہے لینی ہے سجا ہاتھ استعمال کر پانی پینا ہے روٹی کھانی ہے سجا ہاتھ استعمال کر سجے ہاتھ نال کھا سجے ہاتھ نال پی حتیٰ کہ تیرا 2 سال دا بچہ ہے نا میں تے یقین کرو میرا 1 سال دا بچہ ہے الحمدللہ آج جو 1 سال دا ہے
अज एक साल तो दुआ करिया जे तुहाडे कोलों असीं भी दुआवां ही लैण आए हैं। दुआ करिया जे अल्लाह साडे बच्चों नूं भी दीन दा खादम ही बनावे, दीन दा खादम ही बनावे। तवज्जो करना, मैं अज भी असीं अपने बच्चों नूं खब्बे हाथ नाल कोई शै फड़न लगन ना नहीं फड़न देई, सज्जे हाथ दे नाल। तो तुसीं भी आदत अपनाओ, आप भी इस आदत ते अमल करना है तो बच्चों नूं भी ये आदत पा देनी है। किस वास्ते? ये आदत इन्नी पक्की हो जाए कि खब्बा हाथ ना फड़न लगिया, ना देन लगिया, ना वंडन लगिया, ना लैन लगिया। खब्बा हाथ नहीं इस्तेमाल करना, सज्जा हाथ इस्तेमाल करना है। और क़यामत वाले दिहाड़े फरिश्ते नामा अमाल तेनू फड़ान लगे, खब्बा हाथ पीछे सज्जा आगे, क्योंकि आदत जो है खब्बा हाथ पीछे सजदा सज्जा हाथ अगे। नामा अमाल जी दे सज्जे हाथ आ गया वो तो पक्का जन्नती है। सोने नबी पाक दा फरमान, नामा अमाल मिल जाएगा। पुल सिरात पे आ जाएंगे सारे, पुल सिरात पे। मेरे दोस्त तवज्जो करी, अज कई उलमाए किराम पीरां दे कोल वड्डियां वड्डियां गड्डियां देख के परेशान हो जाते हैं ना। मेरे दोस्त, मेरे अजीज, मेरे मुहतरम, ये परेशान नहीं होना। किस वास्ते? हर बंदे दा एक उरूज है, हर बंदे दा एक उरूज है। किस वास्ते? क़यामत वाला दिन आएगा, कई ऐसे पीर, कई ऐसे साहिद, और वाकई जड़े पीर अजकल जो जी आ रहे ने ना, हालात बड़े माड़े जे। अब मैं सच्ची गल तुहानू करन लगा, हालात बड़े माड़े जे। मैं घर गया तो उत्थे मैनू आखे पिया कारी साहब आ छोटे भरा नूं समझाओ, ये पीरां नूं नहीं मनदा। मैं कहा अजकल जिहो जे आउण दे, मैं ते आप नहीं मनदा, बड़ी माजरत। मैं उस पीर नूं पीर नहीं मनदा जिहड़ा मेरे पीर अली दे नक्शे कदम ते ना हो। मैं उस पीर नूं पीर नहीं मनदा जिहड़ा मेरे पीर अली दे बच्चियां दे नक्शे कदम ते ना हो। मेरे पीर अली हजरत अबू बकर पिछे नमाज़ां पढ़ियां, उमर पाक पिछे पढ़ियां, उस्मान पाक पिछे पढ़ियां, ते जिहड़ा पीर इन्हां नूं इमाम न मन्ने वो अली पाक दा गद्दार है। क्यों? अली पाक उन्हां नूं इमाम मन्निया है, ते मैं वो जिहनूं पीर नहीं मनदा जिहड़ा अली पाक दे नक्शे कदम ते नहीं। मेरे दोस्त, मेरे अजीज, मेरे मुहतरम, अली पाक दे बच्चों जी दे नाल सुलह कीती, साडी भी सुलह। जेड़ा पीर लड़े अली पाक दे बच्चों दे नक्शे कदम ते नहीं, असां उन्होंने नहीं मनदे। लेकिन मैं गल सुच्चियां लोकां दी कर रहा, सुच्चियां लोकां दी। पुल सिरात ते फरिश्ते खलोते हो सन, फरिश्ते। इधर एक बंदा आया, बंदा कौन है जी? नामा अमाल चेक किया गया, नामा अमाल चेक किया गया जी, बड़ियां नमाज़ां, रोजे, हज्जां, ज़कातां ते बड़ा कुछ, सारी सारी रात इबादत, माशाअल्लाह जी। नंगो पुल सिरात रंग गए, होर आ गया, उसी भी नंगो। एक होर आ गया, तू कौन है? अजी मैं जामिया रियाजुल जन्नत के अंदर पढ़ता रहा। चल उत्थे खड़ो, तवज्जो है जी, चल उत्थे खड़ो। पीर साहब आ गए, चलो जी बिस्मिल्लाह लंघो। जामिया रियाजुल जन्नत का तालिब इल्म आ गया या किसी मदरसे का तालिब इल्म आ गया, आलमे दीन कोई आ गया, दीन नाल वफा करने वाला, दीन की खिदमत करने वाला। जिवें साडे मुफ्ती साहब बयान फरमा रहे सी रामा आसफ साहब वास्ते कि जनाब इन्हें बड़ा औखा वक्त वेख्या ते अज अल्लाह ने सोहने साथी अता फरमा दिते ने, ते जिन्हां ने जनाब है भार चक लिया ते अल्हम्दुलिल्लाह दीन का काम आसान हो गया, दीन का काम आसान हो गया। अल्लाह इन्हां दोस्तां नूं सलामत रखे जेड़े जनाब मुआवनत करते हैं। मेरे दोस्तां तवज्जो करी, ये सारे उलमा वलियां नूं लंघो जी, उलमा नूं उत्थे खलो जो जी, उत्थे खलो जो। हुण कईयां दे दिल च होना वाह दीन पढ़िया, इन्हां नूं साइड ते लाउंदे पे ने, हैं वाह बच्चों नूं दीन पे पढ़ाने साइड ते लाउंदे पे ने। हुण ओ उलमा फरिश्तियां नूं आखसन अल्लाह दे बंदेओ आ वेखो ते सही, नामा अमाल सज्जे आते हैं, नामा अमाल सज्जे आते हैं। ते नबी पाक दा फरमान है जिदे सज्जे हाथ नामा अमाल हो जन्नती है। साडे कोल डिग्री जो है ते जान क्यों नहीं पे देंदे? फरिश्ते आखणगे मेहरबानी करो और जाओ वापस मैदाने माशर दे अंदर, जिदे नाल तुसां प्यार करदे रहे या कोई तुहाडे नाल प्यार करदा रहा, जे कोई फसिया खलोता फड़ के ले आओ, और जिन्नू तुसां ले आए ओनू डक कोई नहीं सकदा। किस वास्ते? तुहाडा मकाम बड़ा उच्चा है, तेरा शान बड़ा उच्चा है। मेरे दोस्त, मेरे अजीज, मेरे मुहतरम, ओ लोग जेड़े तेनू अज गल्लां करदे ने बच्चियां नू दीन ना पढ़ावी, मैनू कसम पैदा करन वाले दी, वो लोग भी जे मैदाने महशर डके होए
اللہ دی قسم تیرا بال انہاں نو بچا کے جنت دے اندر لے جائے گا. ہاں نبی پاک علیہ السلام دی ایک حدیث پاک سن. نبی پاک علیہ السلام نے فرمایا تیری صبح اس انداز دے اندر ہوئے کہ تو عالم ہوئے. عالم ہوئے جے عالم نہیں تے کم از کم تو طالب علم ہوئے. تیری صبح اس انداز دے اندر ہوئے کہ تو طالب علم ہوئے. پہلی کیٹیگری پہلی جڑی پوزیشن ہے وہ کی ہے عالم ہوئے. جے عالم نہیں پھر کم از کم دین سکھن والا ہوئے طالب علم ہوئے. یہ دوجی ہے دوجی ڈگری ہے یہ اس تو تھلے ہے. تیسری ڈگری سرکار نے فرمایا نہ تو عالم ہے نہ تو طالب علم ہے. تیسری ڈگری ہے چل کوئی نہیں انہوں نے سنن والا ہی بن جا. انہوں نے سنن والا بن جا. انہوں نے سنن والا بن جا. ایسا تے جمعے ویلے بھی ادو ہونا جدو امام صاحب آکھ دینا سنتا دا کر نا اللہ دے محبوب علیہ السلام انہوں نے سنن والا بن جا. جے تیرے کو اتنا بھی وقت نہیں کہ تو انہوں نے سن سکیں سرکار نے فرمایا پھر چوتھی ڈگری ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا پھر انہاں نال محبت کرنا لا بن جا. انہاں نال پیار کرنا لا بن جا. انہاں نال عقیدت کرنا لا بن جا. سرکار نے فرمایا اس تو علاوہ کچھ نہ بنی یہ دے خیر نہیں. خیر ہے تو صرف انہاں چار لوکاں دے کول خیر ہے. انہاں تو علاوہ کتے خیر نہیں. میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا اس محفل پوری دے اندر اس سالانہ جلسے دے اندر تو انہوں چارے کیٹیگری دے لوگ مل سن. کس واسطے وہ عالم بھی تھے موجود نے طالب علم بھی تھے موجود نے علماء نو سنن والے بھی موجود نے انہاں طلباء نال علماء نال محبت کرنے والے لوگ بھی موجود نے. فرشتے کی آکھن گے عالم دین جا میدان معاشر دے اندر وہ جڑا تیرے نال پیار کردا رہیا ہے نا جے پھسیا کھلوتا ہے تے لایا اساں انہوں آپ پہ پاس دیاں گے جنت دا اے جنت دا اسی انہوں آپ ایتھوں نگاہ چھڈاں گے. کوئی ایسی بات نہیں. ہن میرے دوست میرے عزیز میرے محترم آپ اندازہ کر کل قیامت والے تہاڑے تیرے بچے دی وجہ تو تیرا ٹور کڈا بڑھنا ہے تیرا شان کڈا بڑھنا ہے. میرے دوست اپنے بچیاں نو دین پڑھا. خیر میں بات کر رہا سا کہ قرآن فرماندہ ہے میری حفاظت یہ ذمہ اللہ نے لیا ہے. یہ ذمہ اللہ نے لیا ہے. ہلاکو خان نے قرآن مجید سمندر دے اندر سٹ دیتے اگ لگا دیتی کچھ قرآن پاک نے نظر آتش کر دیتا. کہنے لگا اے مسلمانوں ہن لے آؤ قرآن. کتھوں لے آؤ گے؟ لے آؤ قرآن کتھوں لے آؤ گے؟ ہن میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا ایک 7-8 سال دا بچہ اٹھیا انہوں نے آکھا ہمت آئی تے پھر سندہ جا الحمدللہ دے الف تو لے کے والناس دی سین تک سارا ہی قرآن پڑھا چھڑیا. سارا ہی قرآن اس بچے سنا چھڑیا. اچھا جی میں ایک مثال دے کے تو انہوں بات سمجھان دی کوشش کردہ میری بڑی امید ہے تو انہوں سمجھ آ جائے. خدا نہ کرے خدا نہ کرے خدا نہ کرے کوئی بندہ جناب اتھے آ جائے ان دے نال 15-20 گارڈ ہون انہاں کول گنا ہون تو سانو سارے نو گھیرا پا لین یا کہن ہوئے مسلمانوں اندر کمریاں چ نہیں جانا تو آڈے قرآن اندر کمریاں چ پہ ہو سن. ایتھے تے ایسا قرآن لے کے نہیں بیٹھے. توجہ ہے ایتھا قرآن لے کے اسی نہیں بیٹھے. قرآن اندر الماریاں چ موجود نے وہ آکھے نہیں اندر تو اٹھن کسے نو نہیں دینا. ایتھے بیٹھے بیٹھے کاغذ قلم ہاڈے کو لے لو اپنا قرآن لکھ سکتے ہو. ایسا آکھنا 9 سونے شگرد موجود نے آصف صاحب دے اے 9 شگرد ایک بچہ پڑھدا جاسی ساڈے مفتی صاحب لکھ دے جاسن. وہ جتھے غلطی آخر انسان ہے نا غلطی ہو سکتی ہے وہ جتھے غلطی کرے گا پچھے 8 حافظ موجود نے. وہ خدا کی قسم ہے سانو اس ادارے کو باہر جان دی ضرورت نہیں. اللہ دا قرآن اسی اس ادارے کے اندر ہو بہو جی میں نازل ہویا ہے وہ میں دوبارہ لکھ سکتے ہیں. کیوں؟ قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ دا ہے. قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ دا. بولو قرآن دی حفاظت دا ذمہ میرے اللہ دا ہے. بڑے حضور بابا خادم رضوی صاحب رحمت اللہ علیہ آپ بڑا ایک شعر پڑھتے ہوندے سن. میں آپ دی زبانی سنیا اس دور دے اندر جدو اسی انہاں کو صرف پڑھتے سن اس دور دے اندر بابا خادم رضوی صاحب بڑے جناب لے دے اندر آ کے نا اے جناب وہ سوٹی ہونی وڈی ساری آپ دے کول ادو آپ چلتے ہوندے سن. بعد دے اندر لتاں دا مسئلہ بنیا
इंज सोटी फड़ी होनी ते गर्दन इथों इंज कढ़ के ना ते इंज बाजू जनाब दूसरा इस पासे रखिया होना ते इंज जनाब सानू जनाब नाले सीगे पुछदे जाना नाले इंज क्लास दा चक्कर लांदे जाना ते अपने अंदाज दे अंदर पढ़दे हुंदे सन अपने अंदाज दे अंदर पढ़दे हुंदे सन अपने अंदाज दे अंदर कि है कौले मुहम्मद कौले खुदा है कौले मुहम्मद कौले खुदा फरमान न बदला जाएगा बदलेगा जमाना लाख मगर बदलेगा जमाना लाख मगर कुरान न बदला जाएगा बदलेगा जमाना लाख मगर कुरान न बदला जाएगा इंज नहीं मोहब्बत देना लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक हाथ चाके लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत अल्लाह दी कसम है कुरान दी हिफाजत जड़ी है खत्म नबूवत दी दलील भी है अच्छा जी एक नबी दे हुंदियां या एक नबी तो बाद नबी आउंदे रहे वजह की बनदी रही कई वजूहात ने दियां एक वजह ए कि पहले नबी दी तालीम नु लोकां मसखता लोकां बदल दिता उस नबी दी तालीम नु दोबारा सामने लियाउण वास्ते अल्लाह तबारक व तआला होर नबी कलदा रहा पर कुरान बदलिया नहीं जा सकदा ते होर किसे दे सिर ते नबूवत दा ताज भी नहीं आ सकदा हुण ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत अच्छा जी तवज्जो करना वक्त ज्यादा हो गया है आखिरी बात करके इजाजत चाहना तवज्जो करना अच्छा कुरान ही दे दस हर किताब किसी ना किसी उन्वान पे हर किताब का कोई ना कोई उन्वान है तू किस उन्वान पे लिखा गया है कुरान पूछदा तू दस तेनू की चाहिए तेनू की चाहिए कुरान आखदा तू दस तेनू की चाहिए मेरे दोस्त तवज्जो करना कुरान दे अंदर हर चीज का इल्म मौजूद है अल्लाह ताला ने इरशाद फरमाया वाला रत्बि वाला याबिसिन इल्ला फी किताबिन मुबीन कोई खुश्क चीज ऐसी नहीं जेड़ी कुरान के अंदर ना होवे कोई तर चीज ऐसी नहीं जेड़ी कुरान के अंदर ना होवे एक मकाम पे फरमाया मा फरतना फिल किताबि मिन शै हर चीज ऐसी इस कुरान के अंदर रख छड़ी है हर चीज इस कुरान के अंदर रख सकती है मेरे दोस्त हम तवज्जो करना लोग आखते नहीं जी हर चीज ते कुरान के अंदर नहीं हो सकती भाई क्यों नहीं हो सकती जी अकल नहीं मनती 650 सफियां की किताब है 700 सफियां की किताब है हर चीज कुरान के अंदर किवें लिखी जा सकती है अकल नहीं मनती मैं आख्या जनाब ये अकल होवे सही मन ते लिखदी एडी गल ते कोई नहीं शर्त है कि अकल होवे एक बंदा ना वो डॉक्टर को चला गया आई स्पेशलिस्ट को डॉक्टर को जाके कहने लगा डॉक्टर साहब मेरे को अखबार नहीं पढ़ होंदा डॉक्टर साहब ने बहा लिया स्टूल ते उन्होंने को लोहे वाला स्टूल होंदा घुम्मण वाला उत्ते बहा लिया ओदियां अखां ते खोपा टंग छड्डे खोपे टंग छड्डे फ्रेम टंग के ना विच 1 नंबर दा शीशा पाया ते सामने रखी अखबार लै पुत्त पढ़ नहीं पढ़िया गया अच्छा उन्हें वो शीशा कढ़िया तो 2 नंबर का शीशा पाया हुण पढ़ नहीं डॉक्टर आख्या वेखो तो चंगा भला जापदा है उन्हें अखां तो फ्रेम लाया ते नाले अखबार खो के कहने लगा पुत्त पहले दस पढ़ना हुंदा है कहने लगा नहीं डॉक्टर साहब आख्या भी अखां दा तो कसूर कोई ना होया तो पढ़ना तो होना चाहिए तां ही बंदा पढ़ेगा ना इको मैं ना अकल होवे सही मन ते ले लिए केड़ी गल है जी कुरान
600 صفحے کی کتاب کے اندر پوری روئے زمین کا ہر خشک چیز ہر چیز کا ذکر کیویں ہو سکتا ہے؟ کیویں ہو سکتا ہے؟ میرے کول ایک دوست آیا مانو آ کے یار تہاڈے پنڈ تقریر بڑی میری سونی ہوئی سی کسی ویلے اللہ مہربانی کر دینا واہ سونی تقریر ہو جاتی ساڈے کول یہ اللہ دا ہی کرم ہے ساڈی اوقات کو یہ اللہ دا ہی کرم مینوں کہنے لگا جی میں وہ تقریر تمہیں پیش کر دیاں جی ٹھیک ہو گیا اس ایڈو سارا میموری کارڈ مینوں بنا چھڈیا توجہ ہے ایڈو سارا میموری کارڈ یہ ہر ایک دے موبائلاں چ ہوندا ہے مینوں آکھن لگا جی یہ وچ تہاڈی تقریر ہے میں کارڈ پڑھ کے ویکھنا شروع کیتا میں کہ اچھا یہ مولوی صاحب یہ بہ کیویں گئے ایڈے چھوٹے کارڈ دے اندر ایڈے چھوٹے کارڈ دے اندر یہ مولوی صاحب دے نال ہور علماء تے ایڈا مجمع اس ایڈو سارے کارڈ دے اندر آ کیویں گیا کہنے لگا علامہ صاحب تسی بھی بھولے بادشاہ ہو ایویں نہیں انہوں ویکھن واسطے ایک سسٹم دی ضرورت ہے ایک موبائل دے اندر لگاؤ اس موبائل دی سکرین تے تانوں کلی کلی شے نظر آئے گی بلا تشبیہ و تمثیل قرآن کے اندر ہر چیز کا علم موجود ہے پر جدوں ہے قرآن نبی پاک علیہ السلام نے نبوت کی سکرین تے دیکھا اللہ کی قسم ہے ہر چیز میرے مصطفیٰ میں نظر آ گئی ہر چیز میرے مصطفیٰ دے سامنے ہو گئی مصطفیٰ علیہ السلام نے دل انور تے قرآن نازل کیتا میرے دوست میرے عزیز میرے محترم تے قرآن نال پیار تے قرآن تیرے کولوں اپنے حق منگتا ہے ساڈے گھراں دے اندر قرآن پیا ضرور ہے پر اسی پڑھنا چھوڑ دیتا جدی وجہ تو اج اسی پستی ولے جا گئے اج اسی قرآن نو پڑھنا چھوڑ دیتا میرے دوستا ایک پیر صاحب کیتے گئے انہاں لوکاں بڑی قدر کیتی تے جس بندے سدیا سی بڑا امیر آدمی انہیں بڑی سونی اپنی کوٹھی بنائی محفل اس کرائی تے محفل تو بعد پیران نا یہ اپنے خاص روم دے اندر خاص کمرے دے اندر جتھے صرف میاں بیوی جا سکتے سن باقی کسی بچے نو کسی فیملی ممبر نو اجازت نہیں اتھے جان دی پیران اس کمرے دے اندر بٹھایا اتھے کھانا کھوایا بڑی عزت دیتی پیر صاحب جدو چلے گئے نا تے بیوی آکھن لگی کہ اے تیرا پیر چور ہے انہیں آکھا چور کی میں ہو تو بڑی سونیوں گلہ سنا کے گیا ہے محفل دے اندر یعنی ایتھے پیسے پیسن میرے ایتھے پیسے کوئی نہیں بچہ اندر ہوندہ کوئی نہیں فیملی ممبر ہو ہوندہ کوئی نہیں یا پیسے تیرے کول نے آکھن لگا تینوں تے میں پیسے دینا تیرے پیسے میں کیوں چکنے نے لگا پھر تیرا پیر چور ہے تیرے پیر کول پیسے نے میرے وہ چور ہے کہنے لگا میں تے لوکاں انیاں دے سامنے وعدہ کیتا اگلے سال بھی محفل کرونی ہے تے پیران بھی سجنا ہے کہ ہون پھر رہن دیاں گے پھر جے پیر چور ہے تے ایو جے پیر نو کیوں سجنا ہے وہ بھی بڑی غصے والی اگر نہیں تو اگلے سال محفل کراتے اسے پیر نو سد ان دن میں نہیں بناؤں گی اس کی تماشا بنایا ہے چند ٹکیاں تے ایمان بیچتا ہے لو جی اگلا سال آ گیا اگلا سال آیا تے پیرانو جناب پھر ان جی محفل تو بعد اپنے خاص کمرے دے اندر بٹھایا پیر صاحب کھانا کھان لگے عورت آگئی کہنے لگی پیرا کادا پیر ہے تو تے چور ہے کادا پیر ہے تو ہی کوئی پیر ہے میں ہویا کی پتر کار بلا کے انج عزت کری دی ایتھے ٹیبل تے پیسے پیشن پچھلے سال جدو آیا ایتھے پیسے پیشن تو گیا تے پیسے کو نہیں سن تو پیسے تو چکے نے کہنے لگا اچھا ہو جڑے 5-5 ہزار دے نوٹ ایتھے پیسے بندے نو آندی ویکھیا ہی منیا بنوتا ہی پتہ ہے نو ایتھے پیسے پیشن کہنے لگا پتر اے غصہ کرن نالو مہربانی او جڑی تیری باری ہے نا اس باری چ جڑا قرآن پیا قرآن کڈے اس قرآن کڈیا ان دا غلاف کھولیا تے وچ پیسے انہاں کہا مینوں افسوس تے تواڈے تے ایو جے بدبخت اپنے مرید بنائے نے جنہ پورا سال قرآن کھول کے ہی نہ ویکھیا مینوں کی پتہ تواڈے اس کمرے دے اندر کوئی بچہ ہوندا ہے کہ نہیں ہوندا فیملی ممبر چ کوئی ہوندا ہے کہ نہیں ہوندا مینوں تے نہیں پتہ نہ تو ایتھے نہ تیرا بندہ ایتھے تے او پیسے ایتھے پیسے میں آ کے کسے بچے چالے نہ میرا لگدا سی ماں چوکے تے گلاف دے اندر رکھ چھڈے کہ سویرے میری دھی میرا پت قرآن پڑھے گا انہاں دے پیسے انہاں نوں مل جان گے مگر افسوس کے سال گزر گیا تسا قرآن نہیں پڑھیا اج اسی بھی اپنے آپ نوں دیکھیے کدھر اسی انج تے نہیں کیتا پچھلے سال رمضان آیا سی ہن چند دن باقی نے اس پورے سال چ اساں بھی قرآن پڑھیا کہ کوئی نہیں
اساں بھی قرآن پڑھے آ کے بولے. میرے دوست، میرے عزیز، میرے محترم، انداز بیان گرچہ میرا شوق نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. میرے دوستو، اللہ تبارک و تعالیٰ مینوں تانوں ساریاں نوں قرآن مجید دی سچی محبت عطا فرمائے، سچی محبت عطا فرمائے. اے دستار فضیلت انہاں بچیاں دے سر تے سجائی جانی ہے. اے دستار فضیلت دا بڑا مقام ہے. اے مت سمجھو کہ 3.5 میٹر دا کپڑا ہے، نہ کلا کپڑا نہیں. میرے مصطفیٰ علیہ السلام نے خیبر دے فتح ہون تو ایک دن پہلے فرمایا سی، کل اس بندے نو چنڈا دیاں گا جدے حق دے اللہ فتح عطا فرمائے گا. او بندہ اللہ رسول نال پیار کرتا ہے، اللہ اور دا رسول او دے نال پیار کرتا ہے. صحابہ چاہتے تھے آپ اپنے چنڈے بنا سکتے سن، پر انہاں چنڈیاں دے کوئی فائدے نہیں. چنڈا اوہ ملنا سی جنہاں مصطفیٰ دے ہی ملتا چنڈا اوہ برکت آلہ. اس کر کے مت سمجھیا جے 2.5-3.5 میٹر دے کپڑے نے، نا نا، یہ اندر بہت ساریاں دعاواں، انہاں سارے لوگاں دیاں دعاواں علماء کرام دے ہتھاں دے نال یہ دستاراں سجائیاں جان گیاں. اے معاونین جڑے موجود نے، انہاں دیاں دعاواں اور انہاں دی محنت دے اندر شامل ہوئے گی. تے میں اپنے انہاں بچیاں کے ہاتھ بن کے گزارش کراں گا، اے پگ جڑی ہے انہوں رلن نہیں دینا، اس پگ نو رلن نہیں دینا. اندہ یہ مطلب نہیں کہ انہوں بڑے سنبھال کے رکھنا ہے، مطلب ہے اندی عزت نو برقرار رکھنا ہے. کوئی کم پوری زندگی دے اندر ہی ہو جا نہ کرے آجے کہ لوگی آکھنو تو تے قرآن دا حفظ تے آپ ہی کیتا ہے. کوئی کم نہیں ہو جا نہ کرے آجے. کہ میں اپنے وہ بچے جڑے قرآن کی منزلہ طے کردے پھردے نے ان آگے بھی گزارش کراں گا، میرے بچیوں تنہ شہمہ دا ادب کر لیا جے، ساری زندگی مار نہیں کھاؤ گے. ایک جدے کول پڑھ دے ہو، ایک جڑی شے پڑھ دے ہو، ایک جتھے رہ کے پڑھ دے ہو. انہ تنہ شہمہ دا ادب کر لیا جے تو پھر آکھیا جے کسے کو گل آکھی سی انشاءاللہ مار نہیں کھاؤ گے. اللہ تبارک و تعالی میرے ٹوٹے پھٹے الفاظ قبول فرمائے اور اللہ تعالی سادے ایتھا بل بینہ قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.